بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل السلام علیکم۔ سب تو پہلے گھوڑ سے تہاڈے پیار دے کارن آئے ہیں، من دی موچ کو مارن آئے ہیں، کہیں تے کوئی احسان نہیں، ارشاد اپنے آنکھیں ٹھارن آئے ہیں۔ علی تے دادے بھی ناز کیتے، علی تے بابے بھی ناز کیتے، علی تے ارشد خدا دا شیر ہے جو خانے کعبے بھی ناز کیتے۔ نبی دا کلمہ پہاڑ پڑھتن، مدینے ون کے پہاڑ دیکھی، دیوار کعبہ گواہ علی دی غلیف چاکے دراڑ دیکھی۔ حسین جے کر سمجھ نہ آوے تا اپنے گھر کو اجاڑ دیکھی۔ خدا مناون دا شوق ارشد سر کو نیزے تے چاڑ دیکھی۔ یزید لعنت دا مستحق ہے، تبرہ کر تو ثواب تھی سی، علی دے دشمن کو چھوڑ دے سے تو روز معاشر حساب تھی سی۔ گھوڑ صاحب دی نظر ایک بند ہو بھی ڈھول مبارک خوشیاں دی، نت خوشیاں دی برسات ہوئی، کوئی دکھ نہ دیکھیں زندگی وچ، سکھ رب دی جتنی دات ہوئی۔ تیرے سانچ تارے نت کھیدن، گھر تاریاں دی بارات ہوئی، تک ورشد ڈھیر دعائیں دے دے، ہر رات سہاگ دی رات ہوئی۔ او کو شوق ہے ہتھیں پھول پیندے، میں روز دے سرے مل گھندا۔ او کو شوق ہے ہتھیں پھول پیندے، میں روز دے سرے مل گھندا۔ ہاتھ پھول تو زیادہ نازک ہیں، تو شام سویرے مل گھندا۔ او آپ علیندے پھول کرتن، بے خودتن جیرے مل گھندا۔ او دے پیار دا ارشد مل کانی، تو لیندہ پھیرے مل گھندا۔ اندھے کیتے پھول مول گھنایا، کوئی پار ونجے میں پھول پٹھن۔ اندھے کیتے پھول مول گھنایا، کوئی پار ونجے میں پھول پٹھن۔ اندھے مال دا ذمہ میں چاہدہ تی، تیار ونجے میں پھول پٹھن۔ منگے اجرہ تو ہر واری دی، ہر وار ونجے میں پھول پٹھن۔ ہر سوار دا ہے اقرار ارشد، ہر سوار ونجے میں پھول پٹھن۔ اساں بیٹی لوگ ہیں، کیا لکنے نہیں لک دی گال دسا دیواں، ساڑے مال تے ماریاں سال ہی ہیں، نہیں در در سال دسا دیواں۔ ساڑے رنگ کالے سجا می کالیاں، کہاں کالی نال دسا دیواں۔ متا کال ارشد تے رنج تھی میں ہاں دھنوال دسا دیواں۔ بہت محبت سے محبت کی لوگ ہیں، کیا لکنے نہیں لک دی گال دسا دیواں۔ ساڑے مال تے ماریاں سال ہی ہیں، نہیں در در سال دسا دیواں۔ ساڑے رنگ کالے سجا می کالیاں، کہاں کالی نال دسا دیواں۔ متا کال ارشد تے رنج تھی میں ہاں دھنوال دسا دیواں۔